عیسیٰ علیہ السلام نے اللہ دی بارگاہ چ دعا کی تھی، مولا امت محمدیہ نو بڑیاں شاناں دینیاں نہیں، بڑے مقام دینے نہیں، بڑیاں بلندیاں تے بڑے درجات عطا کرنے نہیں، مولا امت محمدیہ دا تو ذکر فرمایا وے، اس امت اندر بڑے بڑے نیک لوگ ہون گے، متقی لوگ ہون گے، پرہیزگار ہون گے، اللہ بڑے بڑے او دے اندر کتب تے ابدال جیسے عہدے تے مرتبے ہون گے، اللہ بڑے متقی تے پرہیزگار لوگ ہون گے۔ رب کائنات نے فرمایا ہاں، عیسیٰ علیہ السلام نے عرض کی تھی، اے مولا میری ایک عرض ہے، اللہ تو میری عرض قبول فرما۔ رب کائنات نے فرمایا عیسیٰ مانگ، تو اس وقت تمام انسانوں وچوں افضل ہے، عیسیٰ تو میرا پیغمبر ہے، جو منگے گا اسی عطا کر دیاں گے۔ مولا امت محمدیہ نو بڑیاں شاناں عطا کرنیاں نی، بڑے مقام تے فضیلتاں عطا فرمانیاں نی، اے مولا کدی کرم فرمائے نا میں عیسیٰ نو وی آخر الزمان نبی محمد دا غلام بنائے نا۔ عیسیٰ علیہ السلام نے اللہ دی بارگاہ چ دعا کی تھی، او کائنات دے اندر رہن والے ہو، جامعہ مسجد دربار حبیب نوشہرہ روڈ گجراں والے دی زمین تے جمع ہون والے ہو، اپنے مقدرہ تے ناز کرو، سنو ذرا عیسیٰ علیہ السلام اللہ اکبر کبیرہ کائنات لیو او دعا کرنگے، مولا دعا کی تھی جناب عیسیٰ علیہ السلام نے، اللہ امت محمدیہ نو بڑیاں شاناں عطا فرمانیاں نی، منو بھی آخر الزمان نبی دا غلام بنا۔ عیسیٰ علیہ السلام دی دعا جدو ہوئی، اللہ نے دعا نو فوراً قبول فرما لیا، تے زندہ آسمانہ تے زندہ آسمانہ تے عیسیٰ علیہ السلام نو اٹھا لیا، قرب قیامت عیسیٰ علیہ السلام زمین تے تشریف لے آنگے، تے بڑے فخر نال سینہ تان کے کہنگے، او کائنات مسلمانوں میں عیسیٰ ابن مریم اللہ کتاب عطا کیتی ہے، او دی مہربانی، اللہ میں نشانہ عطا کیتی ہے مہربانی، اللہ منصب نبوت عطا فرمایا مہربانی، پر اینا لطف نبوت دے ہوندیاں نہیں آیا جنہ مزہ اج مصطفیٰ دی غلامی وچ آ رہا ہے۔ حضور دی غلامی وچ عیسیٰ علیہ السلام کہنگے کہ منو اپنے آپ تے ناز فخر ہے کہ میں حضور پاک دا غلام بن گیا ہوں، حضور پاک دا ہے۔ عیسیٰ علیہ السلام نے ازے پھر ہونا ہے، زندہ آسمانہ تے اٹھائے گئے نے، اونا تے آ کے ناز کرنا ہے، تسی گل دی تہ تک پہنچے ہی نہیں، اونا ازے اونا ہے آ کے ناز کرنا ہے، تے جڑے آئے بیٹھے نے ہیں جڑے اس ٹائم غلام بنی بیٹھے نے، جڑے کلمہ پڑھ رہے نے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا، کائنات لیو اے تے عیسیٰ علیہ السلام دی گل ہے۔ سنو موسیٰ علیہ السلام جدوں اللہ دی بارگاہ چ ہم کلام ہوئے، اے مولا تو اس کتاب دے اندر ایک امت دا ذکر کیتا ہے، اس امت دے اندر بڑے متقی پرہیزگار ولی کتب ابدال شیخ کلندر مجذوب اوتاد بڑے بڑے نیک تے صلاحاں لوگ ہونگے، جنہ دی زندگی دے 2 رکعت نماز نفل 4-4 ہزار سال دی عبادت تو افضل ہونگے۔ 2 رکعت دی صرف عبادت
تے 4000 سال دی عبادت تو افضل انہاں دے نفل بن جان گے اے مولا او امت بڑیاں شاناں والی تے عزت تے عظمت والی ہونی ہے اللہ فرمایا ہاں موسیٰ اللہ میں تیرے نال ہم کلام کوہ طور تے ہون واسطے آیا تے عرض لے کے آیا اے موسیٰ کی عرض ہے اللہ امت منو عطا فرما فرمایا موسیٰ تو کلیم او امت جیڑی ہے او میرے حبیب دی امت ہے موسیٰ سن لے تو کلیم او امت جیڑی ہے میرے حبیب نو بھی بڑی حبیب